میرے دوستو حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ اے پیارے اللہ دے ولی نے ایک دن انہاں دے دروازے تے انہاں دی آستانے تے ایک داڑھی منڈا بندہ آیا ہے. توجہ شکلوں صورتوں چلما چھکن والا تے تماکو پینن والا نظر آ رہا ہے. نہ داڑھی ہے نہ پگڑی ہے کچھ بھی نہیں ہے. اے منیا منیا ہویا بندہ آیا ہے. تے میرے خواجہ صاحب نے جیسے ہی اس بندے نو تکیا اٹھ کے کھلو گئے, پکڑیا بلایا اپنی گدی تے بٹھایا, اودیاں جتیاں چکیاں تے اپنی گدی تے رکھیاں, عزتاں دتیاں تے جس ویلے جان لگے جاندیاں کپڑیاں دا جوڑا بھی دتا تے خدمتاں بھی کیتیاں تے جلدے جاندیاں بڑے بار دور تک الوداع کر کے آئے. مڑ کے آئے مولوی منے پوچھ لیا حضرت جی داڑھی منا جنا نہ اس دا کوئی علم نہ پگڑی نہ کوئی اور چرچا تے سانو چنگا نہیں لگیا تسی صاحب سجادہ ہو کے تساں اتنا عذاب کیتا ہے اپنی گدی تے بٹھایا ہے. اس لیے جتیاں چکیاں نے حضرت ساڈے دلاں وچ گل آئی ہے کہ تساں نے اے چنگا کم نہیں کیتا, اے کوئی درست چیز سانو چنگی نہیں لگی ہے. میرے سرکار خواجہ سیال لجپال نے فرمایا, آپ نے فرمایا او مولویو او سوال کرن والے ہو, اے کوئی عام داڑھی منا چرسی بگی نہیں سی, اے داڑھی منا ضرور سی, سگریٹ ضرور پیندا ہونا ہے, لیکن اس دی شان اے وے کہ اے نبی دی آل دا فرد سید دا پتر آیا سی. میں اس دا اس واسطے ادب کیتا ہے. میں اس واسطے ادب کیتا ہے کہ نبی دی آواز دا بندہ ہے, نبی دے خاندان نال اس دا رشتہ ہے. باقیاں نو تے سمجھ آ گئی پر ایک مولوی صاحب بڑے جذباتی ہو گئے. حضرت جی تسی پھر بھی صاحب سجادہ ہو, تسی پھر بھی بڑے پیر تے بڑے بزرگ ہو, تانوں انج نہیں کرنا چاہیے سی, شریعتاں دا خیال رکھنا چاہیے سی. آپ چپ کر گئے. کچھ ٹائم گزریا تے میرے خواجہ سیال لجپال جیا عاجز جنا بھی کسی نہیں تکیا. لوگوں میں قربان اس پاک خانوا دیتے کہ اتنے بڑے علم دے پہاڑ نے, پر انہاں دیاں شان وچ لکھیاں کتاباں تے بزرگ دستے نے کہ خواجہ سیال لجپال دا طریقہ ہوندا سی چلدیاں چلدیاں تھلے بہ جاندے سی. اے تلے پکا لگے بیٹھ, اچھا سنگیو بیٹھو اتھے وڈے وڈے ہیڈے ہیڈے گدے نہیں ضرورت پندے سے. انہاں لوکاں دین دیاں انہاں تلے فرشاں تے بیٹھ کے کم کیتا. تھلے بیٹھے مولوی صاحب بھول گئے کہ کدوں کی گل ہوئی سی. خواجہ پیر سیال لجپال نے فرمایا مولوی جی اے ذرا لکڑی دا ٹکڑا لےو تے تھے لکھو خنزیر. تے مولوی صاحب نے زمینہ تے لکھیا خنزیر. تے پیر صاحب نے فرمایا مولوی جی ذرا نو جتی تے مارو. مولوی صاحب جتی لئی تے ٹپا ٹپ ٹپا ٹپ ٹپا ٹپ. فرمایا مولوی صاحب جی میں کہاں کہ تھکو تے تھکو گے, حضرت کیوں نہیں خنزیر دا نام لکھے آئے. میرے سرکار خواجہ پیر سیال نے فرمایا مولوی جی ہن قرآن لے کے آؤ. جس ویلے قرآن آندا گیا آپ نے فرمایا آیت کٹو نہ کڑے سپارے چے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر. جاؤ ذرا آیت کٹ کے لے آؤ. مولوی صاحب گئے قرآن لے کے آئے. حضرت میں حافظ بھی آواں اے لکھے ہوئے. فرمایا مولوی جی تلے کے لکھیا سنے. آکھن لگے حضرت خنزیر. فرمایا اتھے کے لکھے آئے. آکھن لگے خنزیر. فرمایا دیکھو لفظ ہوئی نے جی ہوئی نے, حرف اتنے ہی نے اتنے ہی نے. پوچھیا مولوی جی جڑا کم انہاں نال کیتا ہے
اتھے بھی کر سکتی ہو۔ حضرت توبہ توبہ میں کافر ہو جاتا۔ فرمایا مولوی جی لفظ تے اتھے بھی ہوئی ہے اتھے بھی ہوئی ہے، پھر اس نو کیوں نہیں ہو کم کرن لگے ہو، اتھے جتی کیوں نہیں مارن لگے ہو؟ عرض کرن لگے حضرت لفظ تے ہوئی ہے پر قرآن دے ذیل وچ آ گیا ہے، قرآن دے وچ آ گیا ہے، قرآن دے ہاتھے وچ آ گیا ہے، قرآن دیاں صورتاں وچ آ گیا ہے، قرآن دے برکیاں وچ آ گیا ہے، قرآن دیاں سپاریاں وچ آ گیا ہے۔ اس واسطے اس ضمن قرآن وچ آ کے قرآن دا حصہ ہو گیا ہے، ہن اس نو جتی نہیں مار سکدے، انو چماں گے اس واسطے کہ قرآن دا لفظ ہے۔ فرمایا مولوی صاحب ذرا فیصلہ تے کرو، لفظ خنزیر ہے پر قرآن دے ضمن وچ آ کے اس نو پڑھن والا 50 نیکیاں لیندا ہے۔ تے مولوی صاحب ایہی تے میں تانوں گل سمجھا رہا سا، میں جس داڑھی مننے دا ادب کیتا سی وہ صرف داڑھی مننا نہیں سی، رسول اللہ دی آل